ایمانی حلاوت دیا گلاں صرف اور ساری زبان تک رہ گئیاں، دلوں ساڈے ہر چیز کا خوف جڑا پہلا نکل گیا۔ قرآن حکیم دی تلاوت رب العالمین دی اتنی بڑی نعمت اور اللہ دی طرفوں اتنی بڑی سعادت ہے کہ انسان سوچ نہیں سکتا، لیکن 99% لوگ مسلمان قرآن دی تلاوت تو دور ہو گئے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ قرآن حکیم ایک ایسی چیز ہے جڑا بندہ اپنی زندگی دے اندر اس قرآن حکیم دی تلاوت نو معمول بناندا ہے۔ قرآن ایسا سچا یار ہے کہ جدوں قبر دے اندر اتار کے رشتہ دار، دوست، احباب، اولاد سارے رخصت ہو جاندے نے، اے اللہ دا قرآن قبر دے اندر بھی تیرا ساتھ نہیں چھڑدا۔ بے حیائی عام کیوں ہوئی؟ اسی اللہ دے قرآن تو دور ہو گئے۔ بے حیائی نے ساڈے اتے کیوں غالب آ گئی کہ اسی لوکاں نے اللہ دے قرآن نو پڑھنا اور عمل کرنا چھڑ دیتا۔ مسلمان زوال دے اندر کیوں آ گیا؟ اس دی مین وجہ کہ اساں اللہ دے قرآن کولوں رہنمائی لینی چھڑ دیتی۔ نہ سانو آپ قرآن پڑھن دی توفیق ہوئی تے نہ سانو کسے کو قرآن سمجھن دی توفیق ہوئی۔ نہ سمجھ سکے تے نہ پڑھ سکے۔ ساڑیاں انگلیاں اٹھیاں اونا لوکاں تے جڑے قرآن پڑھن تے پڑھان والے نے، ساڑیاں زباناں نے گند بکیا اونا لوگاں واسطے جڑا دین سمجھن تے سمجھان والے نے۔ ساڑے دل دے اندر دین دی نفرت داخل ہو گئی تے اے ہوئی وجہ ہے کہ ایک وقت سی کہ امریکہ، یورپ جیسے ملک مسلمانہ دے قدمہ چ بہندے سن۔ وجہ اس وقت مسلمان قرآن تے عمل کردا سی، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے فرمان تے عمل کردا سی، تے وجہ کی ساڈے تے کافر کیوں حاوی ہو گیا؟ یہود و نصارہ ساڈے تے کیوں حاوی ہو گئے کہ اساں لوکاں نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے طریقے نو چھڑیا تے اللہ دے قرآن نو چھڑ دیتا۔ دنیا دے اول فول کما واسطے میرے کول تیرے کول وقت ہے، قرآن پڑھن واسطے نہ تیرے کول وقت نہ میرے کول وقت، نماز پڑھن دا وقت نہ تیرے کول نہ میرے کول، تے گھر دے اندر قوالی لا کے سر ہلانا انہوں اسی عبادت سمجھ لیں۔ ٹول دی ٹاپ تے نچنا مسلمان نے عبادت بنا لیا۔ جنہ چیزاں نو میرے نبی نے فحاشی اور اریانی قرار دیتا تے آج نبی دے عاشقاں نے اونا چیزاں نو اپنا اوڑنا تے بچھونا بنا لیا۔ میں شروع عرض کیتا کہ اگر دل دماغ دیاں کھڑکیاں کھول کے میری گفتگو سنو گے نا تو انشاءاللہ اثر بھی ہوئے گا کہ او گناہ جنہاں نو اسی گناہ سمجھ دے ہی نہیں یا بالکل حقیر سمجھنے ہیں، او ساڑے واسطے عذاب دا باس بننا نہیں۔
ہر بندہ انہاں گناہاں دا شکار. نماز فرض دا معنی ہوندا ہے کہ جب تک بندے دے ہوش و حواس قائم نے نا او دے اندر معافی کوئی نہیں. دل تے ہاتھ رکھ کے میرے سمیت ذرا مینوں دسو نا کہ ساڈے وچ کنے لوگ نے جڑے فرض دی پابندی کرنے والے نے. میں سنت تے نفل دی میں گل نہیں کردا، میں صرف فرض دی گل کرنا. تے اعتراض پھر مولویاں تے، لو جی بیڑا غرق کرنے والے مولوی نے. ملک دی گل ہوئے، لو جی ملک دا بیڑا غرق ہی مولویاں کیتا ہے. مولویاں نے کیا سی گھٹ تولو. مولویاں نے آکھیا سی نا کہ 2 نمبر مال ویچو. مولویاں نے آکھیا سی جھوٹ مارو. مولوی الیکشن تے کھلو جائے ایک بندہ ووٹ نہیں دیندا تے بیڑا غرق ملک دا مولویاں کیتا ہے. دیکھو نا اسمبلی کنے مولوی بیٹھے نے، بڑی مشکل ایک یا 2 پر انہوں نے وچاریاں دی بھی سندا تے بیڑا غرق کنے کیتا ہے؟ مولویاں نے. نماز تسی نہ پڑھو تے بیڑا غرق مولویاں کیتا ہے. 1000 گرام دے وٹے دے مقابلے تے 950 گرام دا وٹا تو بنایا، بیڑا غرق مولویاں کیتا. چولاں چ پتھر چٹے تو مکس کیتے، بیڑا غرق مولویاں کیتا. اور ایہو چیزاں آج دیاں جڑیاں آیتاں آ رہی ہیں نا او دے اندر اللہ نے بیان کیتی ہیں. بس میں نے ایک جملہ ذہن چ رکھنا ہے کہ انہاں آیتاں چ اللہ نے او چیزاں بیان کیتیاں نے کہ جیڑیاں ہیں گناہ پر اسی لوگ گناہ سمجھ دے. بولو اسی گناہ نہیں سمجھ دے. ناپ تول چ کمی، گل گل تے جھوٹ، جھوٹی انہاں نو سلامت رکھن واسطے، جھوٹی انہاں نو تکبر نو اپنی پھوکی عزت نو سلامت رکھن واسطے من کڑت گلاں دا سہارا بنا کے تے اسی لوکاں چ عزت حاصل کرنا چاہنے ہاں. او میرے بھائی انہاں گلاں نال جے عزت مل دی تے دنیا وچ پھر ذلیل کوئی نہ ہوندا. دل تے ہاتھ رکھ کے میری اج دی گفتگو سننی ہے کہ اللہ پاک نے کس انداز دے نال انسان دے ضمیر نو جھنجوڑیا، کس انداز دے نال میرے مالک اور خالق نے انسان دے مردہ ضمیر نو جڑا وے جناب او جگایا. گل اوہی جڑی میں ابتدا دے اندر کر دیتی کہ دنیا واسطے ٹائم نکل آندا ہے، میرے کول تیرے کول ٹائم نہیں نکلدا تے نماز لئی نہیں نکلدا. گھر چ بہ کے ریموٹ ہاتھ چ ٹی وی دا کوئی ڈرامے دا فلم دا کوئی سین نہ نکلے، نماز بھاویں نکل جائے. ساڈا ایمان کنا کو ایمان ہے. جس محلے چ گلی چ معاشرے چ ملک چ میں رہ رہا اتھی تسی رہ رہے ہو. ساڈا کنا کو ایمان ہے. ساڈا گھر چ گانے چل رہے ہیں. ویسے میں غیرت مند ہاں، ویسے میں غیرت مند ہاں. غیرت مند تسی غیرت مند ہو. ریموٹ باپ دے ہاتھ چ، جوان لڑکا بیٹھا ہے، جوان بیٹی بیٹھی ہے، حرام زدگیاں اپنی اکھاں نال اسی وکھا رہے ہیں. لے میری بیٹی ویکھ پھر انج کری. اس وقت تیری میری غیرت کتھے چلی جاندی؟ اس وقت تیری میری حیا کتھے چلی جاندی ہے؟ پھر فلاں دی بیٹی گھروں نس گئی، فلاں دا بیٹا گھروں نس گیا،
فلاں دی جناب 10 بالاں دی ماں آشنا نال فرار ہو گئی. کیوں ہو گئی؟ اپنے گھر دے اندر ماحول تے میں آپ بنایا ہے. فرار ہون دا رستہ تے میں آپ دکھایا ہے. بیٹی دے سر تو دوپٹہ اتارن دا ماحول تے اپنے گھر دے اندر میں آپ بنایا ہے. غیر دے نال بیٹی نو گلا طریقن دا جناب طریقہ تے باپ نے آپ دسیا ہے تے الزام کسے اور تے پھر کسے اور دی پگڑی اچھالیے. ویخ تیرے گھر دے اندر ماحول کیسا ہے. ساڈے گھراں دے اندروں دین نکلیا. کنے بندے میرے سامنے بیٹھے ہو، دور تک میری آواز جا رہی ہے. ہر بندہ اپنے مائنڈ اور اپنی سوچ دے مطابق گل نو چکدا ہے. کوئی عمل دی نیت نال چک لیندا ہے، کوئی اعتراض دی نیت نال چک لیندا ہے. کسے نو گل کسے انداز دے سمجھ آندی ہے، کسے نو کسے انداز دے اندر سمجھ آندی ہے. میرا ہر ایک کولوں ایک سوال ہے، میرے سمیت ہر بندے کول، ہر عورت کو میرا سوال ہے کہ میرے گھر دے اندر فجر تو لے کے عشاء تک کنے کم نے جڑے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوندے نے، اور کنے کم نے جڑے اللہ دے رسول دی سنت اور دین دے خلاف ہوندے نے. دودھ دا دودھ تے پانی دا پانی ہو جائے گا. میرے کو نہ جانے کتنے لوگ دن دے آتے ہیں جی ساری اولاد نافرمان ہو گئی، ساری اولاد ہتھوں نکل گئی. میں کیا اولاد نو دین سکھایا؟ جی نہیں سکھایا. میں کہ اولاد نو قرآن سکھایا؟ جی نہیں سکھایا. تو میں کیا پھر تو لاڈ چ رکھیا ہوں لاڈ بھگت. ساڈے معاشرے دی بے حیائی جوان اولاد ماں باپ دا گریبان پکڑ رہی ہے. بندہ تہجد میرے جملے تے غور کرنا، تہجد گزار بندہ ہوئے، عالم ہوئے، قاری ہوئے، صدقہ خیرات دین والا، یعنی کہ ہر قسم دی نیکی کرن والا ہوئے، جے وہ اپنے ماں اور باپ دا فرما بردار نہیں تے او دا کوئی نیکی بھی قابل قبول نہیں. میں کیڑا کیڑا واقعہ تواڈے سامنے سناواں تے میرا اصل عنوان رہ جائے گا. جوان اولاد نو ماں باپ دے گریبان تو پھڑ دیا میں انہاں اکھاں نال دیکھیا. پتہ نہیں کہ اور ایسی گال اور ایسی زبان جڑا ایک مخالف دوسرے مخالف نو بھی نہیں کہہ سکدا میں اولاد نو ماں تے باپ نو دے نال استعمال کر دیں دیکھیا. میرے آقا علیہ السلام نے فرمایا کاش میں محمد صلی اللہ علیہ وسلم دی ماں زندہ ہوندی، میں عشاء دی نماز دی نیت بن لیندا، سورہ فاتحہ پڑھ لینا تے پچھوں میرے کنا چ میرے ماں دی آواز آندی نا بیٹا محمد، میں محمد نماز چھڑ دیندا ماں دے قدماں چ پہنچ جاندا. بدبختہ اسے ماں نو غلیظ گالاں، او دا قصور کی یہ تینوں پیدا کر دیتا، اس دا قصور کی یہ انہیں اپنا خون پلا پلا کے تینوں جوان کیتا. باپ دا قصور کی کہ جنہیں توپ سردی گرمی دن رات دیاں مشقتاں برداشت کر کے خود بھوکا رہا، اپنے پیراں چ ٹوٹی جتی پائی، پھٹے کپڑے پائے، لیکن تیرے وجود تے پیراں چ جتی ٹوٹی بھی نہیں آن دیتی، کپڑے پاٹے بھی نہیں آن دیتے. میں عرض کیتا او گناہ جنہاں نو اسی گناہ نہیں سمجھ دے،
وہ گناہ فیشن سمجھنے ہیں، ایک دوجے دا مذاق اڑانا وہ ساڈا فیشن بن گیا۔ کی بن گیا؟ فیشن۔ مذاق دے اندر حداں انیاں کراس کر گئے کہ الامان والحفیظ، اور وہی چیزاں اللہ نے نا اس آیت وچ بیان کیتیاں۔ پہلی آیت جڑی میں خطبے وچ پڑھی سورہ حجرات دی، وہ دے اندر فرمایا کہ سب مومن آپس وچ بھائی نے، سارے مومن آپس وچ بھائی نے۔ پھر فرمایا کہ کوئی اگر لڑ جائے صلح وال آؤ اور تقوی اختیار کرو، اللہ تو ڈرو، اور جنوں اللہ دا ڈر نصیب ہو گیا انہوں اللہ نے دنیا جہان دے ڈراں تو نجات دے دیتی۔ جس دل وچ اللہ دا ڈر نہیں نہ ہوندا وہ پھر کدی محلے دے چودھری تو ڈردا ہے، کدی وہ جناب سر پھیرے کسی مقتدی تو ڈردا ہے، پھر جناب پولیس تو ڈردا ہے، پھر پتہ نہیں کدے تو ڈردا ہے، پھر کدے تو ڈردا ہے، کدے تو ڈردا ہے۔ جس دل وچ اللہ دا خوف آئے نا وہ پھر ڈردا کسے تو نہیں، کیونکہ غیراں دا ڈر اور اللہ دا ڈر ایک جگہ رہ نہیں سکتا۔ جدوں اللہ دا ڈر، نفع تے نقصان دا مالک کون ہے؟ جدا عقیدہ او بولو، نفع تے نقصان دا مالک کون ہے؟ اللہ۔ صرف او جدا عقیدہ نہیں وہ نہ بولے، میں زبردستی بلانا بھی کسی نو نہیں، کیونکہ بولے گا وہی نا جڑا قرآن سنن آیا ہے۔ ہر بندہ تے قرآن سنن نہیں نہ آندا، نالے ہر بندہ محبت نال بھی نہیں آندا، کوئی کسی نیت نال آندا ہے، کوئی کسی نیت نال آندا ہے۔ نفع تے نقصان دا مالک کون ہے؟ اللہ۔ زندگی تے موت دا مالک کون ہے؟ رزق دینا یا نہ دینا ایدہ مالک کون ہے؟ تے جدوں سارے کام اللہ کرن والا ہے تے پھر اس دل وچ ڈر بھی کدا ہونا چاہیے؟ کدا ہونا چاہیے؟ اور جس دل وچ اللہ دا ڈر آ گیا تے اللہ دی قسمیں دل وچ اللہ دا ڈر لیا، پھر سجدہ کر تے پھر اس سجدے دا مزہ ویکھ۔ دل وچ اللہ دا ڈر لیا، پھر رکوع کر، پھر اس رکوع دا مزہ ویکھ۔ دل وچ اللہ دا ڈر لیا، پھر نبی تے درود پڑھ، پھر اس درود دا مزہ ویکھ۔ اسی اتوں لا الہ وچوں ہور صلا، ہاذا من فضل ربی، جو کچھ لب دے لیا دبی، ساڈا یہ حال ہو گیا ہے۔ تو پھر سانوں نہ نمازاں چ سکون، نہ روزیاں چ سکون، تے نہ ذکراں چ سکون۔ سکون اسا اپنا ہتھی گوایا ہے، اپنی ہتھی اسی سکون نو برباد کیتا ہے۔ تے اللہ پاک نے فرمایا واتقوا اللہ، اللہ تو ڈرو، لعلکم ترحمون، تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ معلوم ہویا کہ رحم او دے تے ہونا ہے جی دل وچ اللہ دا ڈر ہوئے گا۔ اس تو اگلی آیت نمبر 10 سورہ حجرات دی، او دے اندر اللہ نے ایمان والیاں نو مخاطب فرمایا، ایمان والیاں نو، غیراں نو نہیں مخاطب فرمایا، ایمان والیاں نو۔ اور ایک سبق دیتا کہ اے ایمان والیو، کوئی قوم کسی دوسری قوم دا مذاق نہ اڑائے۔ ہو سکتا ہے جدا تسی مذاق اڑا رہے ہو وہ اللہ دی نظر وچ تواڈے تو چنگا ہوئے، جدا مذاق اڑایا جا رہا ہے وہ اللہ دی نظر وچ تیرے تو چنگا ہوئے، بہتر ہوئے۔ پھر اللہ نے خالی مردوں نے حکم دیتا، عورتوں نے بھی حکم دیتا کہ کوئی مرد کسے مرد دا اور کوئی عورت کسے عورت دا مذاق نہ اڑائے۔ قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا، کہ اللہ پاک نے قرآن حکیم دے اندر بطور خاص اہل ایمان نو مخاطب کیتا، تے اہل ایمان نو مخاطب کر کے میرے اللہ نے فرمایا
یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منهن، کہ اللہ نے بطور خاص ایمان والے نے مخاطب کیتا ہے، اے ایمان والے ہو، کوئی قوم کسی دوسرے قوم دا مذاق نہ اڑائے، کوئی مرد کسی دوسرے مرد، کوئی عورت کسی دوسری عورت دا مذاق نہ اڑائے۔ ہو سکتا ہے جدا مذاق اڑایا جا رہا ہوئے او تواڈے نالوں اچا تے بہتر ہوئے اللہ دی نگاہ دے اندر۔ ایک ہوندا مذاق، ایک ہوندا مزاح، ایک مذاق تے ایک مزاح۔ مزاح کینوں کہندے نے؟ میرے آقا علیہ السلام تشریف فرمانے، ایک نا بوڑھی مائی آئی، بوڑھی عورت آئی تے آ کے نا میرے محبوب صلی اللہ علیہ وسلم نو کی کہندی ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں تہاڈی خدمت تے حاضر ہوئی ہاں، تھوڑی مہربانی کرو، دعا کرو اللہ پاک نا مینوں جنت دے دے۔ کی دے دے؟ جنت دے دے۔ میرے آقا علیہ السلام نے نا غور نال اس مائی نو ویکھیا تے ویکھ کے نا کہندے اماں تو جنت دی دعا کرانا آئی ہے؟ جنت دے اندر تے کسے بوڑھی نے جانا ہی نہیں، ادھیڑ عمر نے، ضعیف العمر نے جنت تے جانا ہی نہیں۔ او مائی نہ زارو کتار ہون لگ پئی، یا رسول اللہ پھر میرا کی بنے گا؟ مائی روئی جا رہی، یا رسول اللہ میرا کی بنے گا؟ حضور علیہ السلام نے فرمایا اماں حوصلہ کر، تو جنت جے جائیں گی ضرور، پر انج نہیں جوان ہو کے جائیں گی۔ کی ہو کے جائیں گی؟ جوان ہو کے جائیں گی۔ میرے آقا ایسے طرح بیٹھے نے، ایک بندہ باہروں آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک عرض لے کے آیا، تہاڈی خدمت حاضر ہویا، مہربانی فرماؤ میری درخواست عمل کیتا جائے۔ حضور نے فرمایا ہاں بول کی لینا ہے؟ یا رسول اللہ میں گیا سا دوجے پاسے نا مال غنیمت والے پاسے، تے اوتھے نا واہ اونٹ کھڑے نے، غریب بندہ، سواری دی بڑی دقت ہے، مسافر بھی رہنا وا، تے مہربانی کرو ذرا نا ایک اونٹ مینوں عنایت فرمایا جائے۔ حضور صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی بیٹھے نے، حضور نے فرمایا جا بیت المال دا جڑا انچارج ہے نا انہوں جا کے کہہ کہ ایک اونٹنی دا بچہ دے دے۔ کی دے دے؟ وہ بندہ بولے یا رسول اللہ میں اونٹ منگن دیا، تسی اونٹنی دا بچہ دے جاندے ہو، میں بچہ کی کرنا ہے؟ حضور فرماندے نے نہیں اونٹنی دا بچہ لینا لے نہیں تے جا۔ وہ کہے میں سوالی بن کے آیا، سوال کیتا ہے مصطفیٰ دے در تو تے اج تک خالی گیا ہی کوئی نہیں، پھر کی میرے نال کی معاملہ بنیا؟ یا رسول اللہ مہربانی کرو، درخواست عمل کرو، نظر ثانی کرو، اونٹنی دا بچہ نہیں مینوں پورا اونٹ چاہیے۔ حضور نے فرمایا جا یار جا لے کے آ اونٹنی دا بچہ۔ جدو وہ صحابی آئے تو پورا اونٹ ہی لے آئے۔ وہ بندہ کدی اونٹ وال ویکھے کدی مصطفیٰ وال ویکھے۔ حضور مسکرائے تے حضور فرماندے نے اے اونٹ بھی تے کسے اونٹنی دا بچہ ہے نا، اے اونٹ بھی تے کسے۔ وہ دو صحابی بیٹھے تھے نا غالباً، حضرت عمر اور حضرت علی، سامنے کھجوراں پئیاں نے، وہ ایک صحابی نا کھا کے نا کھجوراں تے گٹکا حضرت علی دے اگے رکھی جائے، اونٹ ڈھیر لگ گیا۔ وہ صحابی کہتے ہیں ویکھو جی حضرت علی نے انیاں ساریاں کھا لیاں، تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے بولے انہیں کہ ہاں کھادیاں واقعہ میں بڑیاں نے، پر میں گٹکاں کٹ کے کھادیاں تو گٹکاں سمیت کھا گئے ہیں۔ اے کی ہو گیا؟ مزاح، میم زا الف ہا، مزاح ہے نا، ہے تو بھی مسکرانا، لیکن اسی کرنے مذاق، اور مذاق دی بھی او حد کہ 99% او دے اندر جھوٹ تے 1% او دے اگے سچ۔
صرف لوگوں ہسان واسطے، اور جھوٹ ہے پاویں کسے نو روان واسطے کرو تے پاویں کسے نو ہسان واسطے۔ اور ایسے چیز نو اللہ نے نا اس آیت جو بیان کیتا ہے کہ کوئی مرد کسے مرد دا اور کوئی عورت کسی عورت دا مذاق نہ اڑائے۔ ہو سکتا ہے کوئی مرد یا عورت کسی دوسرے دا مذاق اڑا رہے ہیں، ہو سکتا ہے تیری نظر وچ نیواں ہوئے پر اللہ دی نگاہ وچ او تیرے نالوں بھی اچا ہوئے، بہتر ہوئے، این یکنا خیرا منہن۔ پھر اگے اللہ پاک نے فرمایا، اور اے بیماری بھی ساڑھے عام ہے، کی فرمایا؟ وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ، کہ ایک دوجے نو تانے نہ دو، ایک دوجے نو تانے نہ مارو، ایک دوجے نو برے لفظاں نال یاد نہ کرو۔ جے مشکل دے اندر کسے دے کم آئے ہو تے پھر احسان کرن تو بعد او دے تانے نہ مارو۔ فرمایا وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ، تانے نہ مارو کسے نو غریب نو غربت دا تانا نہ مارو، کسے کمزور نو کمزوری دا تانا نہ مارو، کسے ماڑے نو او دے ماڑے پن دا تانا نہ مارو۔ پھر آگے فرمایا وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ، پھر اللہ پاک نے فرمایا کہ ایک دوسرے تو برے لقباں نال یاد نہ کرو۔ ساڑا عام ہر بندہ پڑھیا لکھیا بھی جاہل بھی یہ شامل ہے، داڑھی والا تو بغیر داڑھی والا بھی شامل ہے۔ ایک چنگا بھلا بندے دا نام عبدالحمید ہے، انہوں میدو کہی جانا، چنگا سونا سرکھڑا نام اساں بگاڑ دیتے، کسے نو کوئی نام دے دیتا، الٹ نام رکھ دیتے، حقارت دی وجہ تو نا۔ رشید نو کوئی کہہ دیتا، حمید نو کچھ کہہ دیتا، تے بشیر نو کچھ کہہ دیتا۔ اور فرمایا کہ اتنا بڑا گناہ ہے کہ ایمان لیان تو بعد بیس الاسم الفسوق بعد الایمان، کہ ایمان لیان تو بعد اللہ نو جڑا سب تو زیادہ ناپسند گناہ ہے نا وہ ایوے کہ کسے دا نام بگاڑنا۔ تے اساں نام رکھے نے اپنی مرضی دے، کسے نو کوئی نام دے دیتا، کسے نو کوئی نام دے دیتا، اور جڑے نام اساں رکھے نے او دے چ عزت نہیں حقارت ہے، دوسرے دے مقام نو ڈیگنا ہے، دوسرے نو نیچا دکھانا ہے۔ فرمایا وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ بِئْسَ الِاسْمُ الْفُسُوقُ بَعْدَ الْإِيمَانِ، کہ خبردار ایک دوجے نو برے القابات تو یاد نہ کرو۔ ایمان لیان تو بعد اگر کوئی گناہ ہے کہ او ایک دوجے نو برے لقب تو یاد کرنا۔ پھر آگے فرمایا وَمَن لَّمْ يَتُوبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، اور جڑا باز نہ آئے فرمایا او ظالم ہے۔ جڑا عقل ہون دے باوجود، شعور ہون دے باوجود، فہم و فراست ہون دے باوجود، اچھے برے دی تمیز ہون دے باوجود جڑا اینا گناہاں تو باز نہ آئے، تو اللہ پاک نے کی فرمایا او کون ہے؟ ظالم۔ وَمَن لَّمْ يَتُوبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، سورہ حجرات 26واں پارہ اور آیت نمبر 10، کہ اللہ پاک نے اس نو ظالم آکھیا کہ جڑا کسے دا نام بگاڑ دا ہے، کسے نو حقارت دے نال کسے دا مذاق اڑاندا ہے، کسے نو نیچا دکھان دی نیت نال ان برے القابات تو یاد کردا ہے۔ حدیث پاک چاہتا ہے کہ آخری قرب قیامت دے اندر چند لوگ ایسے ہوں گے کہ جڑے ظاہری حالتوں پراگندہ انہوں دا حال ہوئے گا، بکھرے بال ہوں گے، پھٹے پرانے کپڑے ہوں گے، لوگ انہوں نے حقارت دی نیت نہ دیکھن گے، لیکن کم او اینج دے ہوں گے کہ روئے زمین تے چلن والے لوکاں تو سب تو زیادہ او اللہ نو پیارے ہوں گے۔
ਤੇ ਅਸੀਂ ਜਿਸ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਰਹਿ ਰਹੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਵੇਖਦੇ ਹਾਂ ਗੱਡੀ ਚੰਗੀ ਏ, ਸਰ ਕੱਪੜੇ ਚੰਗੇ ਨੇ, ਹੱਥ 'ਚ ਮੋਬਾਈਲ ਚੰਗਾ, ਅਸੀਂ ਜਨਾਬ ਉਹਨੂੰ ਸਲੂਟ ਮਾਰਦੇ ਨਹੀਂ ਥੱਕਦੇ, ਕੁਰਸੀਆਂ ਪੇਸ਼ ਕਰਨੇ ਹਾਂ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਮਾਤੜ, ਕੋਈ ਮਾੜਾ, ਕੋਈ ਬੰਦਾ ਪਾਟੇ ਪੁਰਾਣੇ ਕੱਪੜਿਆਂ ਵਾਲਾ ਆ ਜਾਏ, ਉਧਰ ਅਸੀਂ ਵੇਖਣਾ ਵੀ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਗੱਲ ਸਹੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਗਲਤ ਕਰ ਰਹੇ ਹਾਂ? ਜਿਸ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਅਸੀਂ ਰਹਿ ਗਏ ਹਾਂ, ਉਹ ਇੱਕ ਅੱਲਾ ਵਾਲਾ ਸੀ ਨਾ, ਉਹ ਕਿਸੇ ਚੰਗੀ ਮਹਿਫਿਲ 'ਚ ਗਿਆ, ਦਰਬਾਨ ਖੜਾ, ਉਹਨੇ ਅੰਦਰ ਜਾਣ ਨਾ ਦਿੱਤਾ। ਕਿਹਾ ਬਾਬਾ ਬਾਹਰ, ਉਹ ਤੇਰਾ ਇੱਥੇ ਕੀ ਕੰਮ? ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਬੁਲਾਇਆ ਗਿਆ, ਮੇਰੇ ਕੋਲ ਦਾਵਤਨਾਮਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਇਨਵਾਈਟ ਕੀਤਾ ਗਿਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਚੱਲ ਬਾਹਰ ਹੋ ਕੇ ਖਲੋ ਜਾ। ਉਹ ਐਡੀ ਉੱਚੀ ਮਹਿਫਲ, ਤੂੰ ਮੌਲਵੀ, ਤੇਰਾ ਇੱਥੇ ਕੀ ਕੰਮ ਹੈ? ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਗਏ, ਚੰਗਾ ਸੂਟ ਪਾਇਆ, ਜੁੱਤੀ ਚੰਗੀ ਪਾਈ, ਲਿਬਾਸ ਚੰਗਾ ਪਾਇਆ, ਹੱਥ 'ਚ ਖੁੰਡੀ ਚੰਗੀ ਮੋਤੀਆਂ ਵਾਲੀ ਫੜੀ ਤੇ ਗਏ। ਉਹੀ ਦਰਬਾਨ ਜਿਹਨੇ ਥੋੜੀ ਦੇਰ ਪਹਿਲਾਂ ਧੱਕਾ ਮਾਰਿਆ, ਉਹਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਕੇ ਸਲੂਟ ਮਾਰਿਆ। ਬਾਬਾ ਜੀ ਅੰਦਰ ਨਹੀਂ ਗਏ, ਉਹਨੇ ਬਾਹਰ ਖਲੋ ਕੇ ਨਾ, ਉਹ ਜਿਹੜੇ ਉੱਤੇ ਕੱਪੜੇ ਪਾਏ ਸਨ, ਉਹਨੇ ਉਹ ਲਾਏ, ਜੁੱਤੀ ਲਾਈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਲਾ ਫੜ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਅੰਦਰ ਲੈ ਜਾ, ਤੂੰ ਸਲਾਮ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹਨਾਂ ਕੱਪੜਿਆਂ ਨੂੰ ਕੀਤਾ। ਤੇ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਵੀ ਆਹੀ ਕੁਝ ਹੋ ਰਿਹਾ। ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਅੱਗੇ ਵਧਣ ਵਾਸਤੇ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਚੰਗੇ ਅਖਲਾਕ ਦੀ ਵੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਲੋੜ ਹੈ ਤੇ ਪੈਸੇ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਦੁਨਿਆਵੀ ਸਟੇਟਸ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਦੁਨਿਆਵੀ ਟੋਰ ਟੱਪੇ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਹੋ ਚੀਜ਼ ਇਸ ਆਇਤ 'ਚ ਬਿਆਨ ਫਰਮਾਈ کہ اگر تسی انہاں حرکتاں تو باز نہیں آندے تو فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ، تسی لوگ ظالم ہو۔ پھر اس تو اگلی آیت دے اندر اللہ پاک نے کی فرمایا اور او چیز بیان فرمائی کہ جدے وچ اج دا 100% انسان ملوث ہے اور اے عیب ساڈے اندر 100% موجود ہے۔ اور اس آیت میں بھی اللہ نے بطور خاص اہل ایمان نو مخاطب کر کے کہی، یا ایوہ الناس نہیں کیا لوگو، یا ایوہ الذین آمنو کہہ کے میرے اللہ نے مخاطب کیتا کہ یا ایوہ الذین آمنو اجتنبوا کثیرا من الظن، کہ اے ایمان والے ہو بہت ساریاں بدگمانیاں تو بچو۔ فَإِنَّ بَعْضَ الظَّنِّ اسْمٌ، بعض بدگمانیاں ایسیاں نے کہ وہ گناہ ہوندے نے۔ بدگمانی دا پنجابی چ مانا ٹیوا، ایویں ہی گھر بہ کے ٹیوے لائی جانے، انہوں کہندے نے بدگمانی۔ ایک بندے نو پتہ ہی نہ کسے کام دا ہوئے، او دے بارے غلط بدگمانی اپنے دل اور دماغ وچ بٹھا لینی، بس پھر اس بدگمانی دے پیچھے لگ کے جناب ایسا حد تو اگے چلا جانا، حد تو اگے گزر جانا کہ سچ بھی پیچھا رہ گیا، جھوٹ بھی پیچھا رہ گیا، بس وہ بدگمانی میرے دماغ وچ آئیے، بس او دے مگر ہی میں ٹر پیا۔ میں کہ ان بعض الظن اسم، بعض بدگمانیاں پھر گناہ تک لے جاندیاں نے۔ ایویں گھر پہ کے ٹے اوئے وہ دے کو اتنا پیسہ کتوں آ گیا اوئے وہ فلان جگہ تو ننگل دے ضرور تار وچ کچھ کالا کالا، اے بدگمان، اینوں کہندے نے بدگمان۔ یار وہ فلان جگہ تو نا فلان بندہ لنگ رہا سی، وہ میں غالباً کوئی 2-4 جمعے یا اس تو بھی زیادہ پتہ نہیں اس جگہ پہ یا کسی جلسے سے میں وہ واقعہ سنایا امام مالک رحمۃ اللہ علیہ کا کہ ایک عورت فوت ہوئی، انہوں ایک عورت غسل دے رہی ہے، غسل دیندیاں دیندیاں جدو ران تے پہنچی نا، اس غسل دین والی دی زبان وچوں ایک جملہ نکلیا، انہیں کہ ایس عورت دے نا فلاں محلے چ ایک مرد رہندا ہے، او دے نال نجائز تعلقات سن۔ غسل دیندی دیندی دا ہاتھ جڑنا اس طرح او دی ران دے نال چمڑ گیا، 1 گھنٹہ 2 3 4 گھنٹے نیرا پہ گیا، میت دے ورثاء رولا پائی گئے، وہ بس کرو آ جاؤ، رولا پہ گیا جی، ہاتھ نال چمڑ گیا، کسی نے کیا کٹ دیو، کسی نے کیا کچھ کرو، تے نہ عورت دے ورثاء اجازت دین، نہ میت دے ورثاء کٹن دی اجازت دین،
رولا پی گیا کی کریے؟ مفتیاں کو فتوے لے گئے، انہوں نے کیا یا عورت مردہ دا جسم دا حصہ کٹ دیو یا زندہ عورت دا ہاتھ کٹ دیو، معاملہ ختم ہوئے۔ ایک بندہ بولے انہوں نے کہ نہیں چھڈو، مدینے دے اندر نا ایک عالم ہے نام او دا امام مالک رحمت اللہ علیہ، او دے کول چلنے فتویٰ لے کے آئیے۔ امام مالک کول گئے، امام مالک رحمت اللہ علیہ نے ساری گل سنی، انہیں کیا کس جگہ دا واقعہ ہے؟ فلان دیہات دا واقعہ ہے۔ فرمایا مینوں اوتھے لے کے جاؤ۔ امام مالک رحمت اللہ علیہ نال گئے، پردے دے اندر عورت ہے، اس سائڈ تے امام مالک نے پوچھا امام مالک رحمت اللہ علیہ نے کہ تو جدوں نہلا رہی سے تیری زبان دے اندروں کوئی ایسا جملہ تے نہیں نکلیا؟ انہیں کہا جی نہیں۔ انہیں کہا نہیں، کچھ نہ کچھ ہویا ہے ضرور ہے۔ نال ایک اور عورت بیٹھی سی، انہیں کیا امام صاحب جدوں اے نہلا رہی سی نا تے ایدی زبان وچوں نا اے لفظ نکلے کہ اس عورت دے فلاں مرد نال نجائز تعلقات سن۔ تو امام مالک رحمت اللہ نے فرمایا عورت نوں جدا ہاتھ نال چمڑیا سی کہ اس گل دے تیرے کول کوئی گواہ ہے نے؟ صرف اے گل ادھروں سن کے ادھروں نہیں کڈنی، ادھروں سننی ہے تے ادھر پاؤنی ہے کہ دیکھو اسی کی کری جانے ہیں۔ میں بھی شامل ہوں، تسی سارے شامل ہو، اور اس آیت تو کوئی مبرہ نہیں۔ اے سارے عیب ساڑے اندر نے، اپنے کمریاں چ بہ کے، گھراں چ بہ کے، کاروبار دے اڈیاں چ بہ کے ایک دوجے تے الزامات، من گڑت گلاں جنہاں دا نہ پیر نہ سر، جھوٹھی انا نو سلامت رکھن واسطے دوسرے تے اعتراضات، جھوٹیاں گلاں سلامت رکھن واسطے دوجے تے الزامات۔ امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا کوئی 4 گواہ تیرے کو ہیں تے لیا۔ اس عورت نے پتہ کی کیا ہے؟ انہیں کہا امام صاحب گل اے وے کہ میں ویکھیا وکھیا کوئی نہیں سی، بس نہ اینوں میں اس مرد دے دروازے وچوں نکل دیاں ویکھیا سی۔ تو امام مالک رحمت اللہ علیہ نے خاموش ہو گئے، تھوڑی دیر چپ رہے، پھر انہوں نے کہا کہ اس عورت نوں کوڑے مارن دا انتظام کیتا جائے۔ کہ جھوٹا الزام لان دے کنے کوڑے نے؟ اور بولو 80۔ جے شریعت والے پاسے آئیے نا تے اللہ دی قسمیں بڑی وڈی گل کرن لگا ممبر رسول تے بہ کے، پھر کوڑیاں تو نہ میں محفوظ ہاں نہ تسی میرے سامنے بہن والے محفوظ۔ جے شریعت والے پاسے آئیے تھے ایسے ایسے ایک دوسرے تے الزام بغیر سوچے سمجھیوں، بغیر اللہ دے عذاب تو ڈرے اسی لا چھڑنے ہیں۔ راتی سون لگے نا اے بٹن کھول کے نا ذرا اینڈ کر کے ویکھنا ضرور ہے۔ امام مالک نے کیا کوڑے مارن دا انتظام کیتا جائے، 1 2 4 5 7 10 20 کوڑے بجے، کوئی نہیں 70 لگ گئے، کوئی فرق نہیں پیا، 75 ہو گیا، 78 ہو گیا، کوئی اثر نہیں پیا۔ لوگ پریشان نے، کوڑے بھی پورے ہونے والے نے، ہاتھ بھی ٹس تو مس نہیں ہویا، 79 ہو گئے، کوئی اثر نہیں ہویا۔ لوگ شور مچان لگ پیا، امام صاحب خاموش نے، امام صاحب خاموش نے۔ ادھروں 80 کوڑا عورت دے وجود تے لگا، ادھروں میت نالوں عورت دا ہاتھ جدا ہو گیا۔ ان بعض الظن اسم ولا تجسسوا، اور نواں حکم اگے آ گیا ولا تجسسوا کہ اور کسے دے عیب نہ ٹٹولو، ولا تجسسوا۔ غلطی کوئی چودھری کرے او دا بھی عیب ٹکو، کوئی ہور کرے او دا بھی عیب نہ ٹٹولو۔ اج میں تو کسے دے عیب تے پردہ پاواں گے نا تے کل قیامت والے دن جدوں سارے نبی میدان معاشرت جمع ہون گے، ساریاں امتاں جمع ہون گیاں، اج ایتھے اسی کسے دے عیب تے پردہ پاواں گے، کل قیامت والے دن اللہ ساڈے عیباں تے پردہ پائے گا۔ ساڈے ہاتھ کسے دا عیب آ جائے صحیح، پھر عیب بھی کہندا ہے میں کدے ٹھائے چڑھ گیا، میں کدے ہتھی آ گیا۔ ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا، اور نہ کوئی کسے دی غیبت کرے۔ اج دا سب تو معروف اور مقبول فیشن ایک دوجے دی غیبت کرنا ہے۔
ایک دوجے کی غیبت کرنا پسندیدہ مشغلہ، پسندیدہ کام ساڈا، جتھے دو چار بندے بیٹھے نے پنجویں دی گل تے غیبت کر کے آپس وچ اسی خوش ہونے ہاں، اسی او دا بیڑا گرک کر رہے ہیں، او دا نہیں اپنا کر رہے ہیں۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرمان رمضان دا مہینہ ہے، ایک عورت آئی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلاں محلے چ نا ایک عورت ہے، روزہ انہیں رکھیا ہے، بس روزے شدت اختیار کر گیا، مرن دے قریب ہے، کھول لوے۔ حضور نے فرمایا انہیں ضرور کسی دی غیبت کیتی ہوئے گی۔ یا رسول اللہ نہیں۔ فرمایا انہوں میرے کول لے آؤ، او دی حالت ویکھی، میرے محبوب نے فرمایا ایتھے کہہ کر الٹی کر، برتن چ کہہ کی تازہ گوشت اندروں نکلیا۔ میرے آقا نے فرمایا تو تے کہندی سائیں دا روزہ ہے؟ یا رسول اللہ صبح دی میرے نال ہے، صبح دی اسی کٹھیاں واں، نہ کوئی شے کھادی نہ پیتی۔ حضور نے فرمایا تازہ گوشت نکل رہا ہے، پھر ضرور انہیں کسی دی غیبت کیتی ہونی ہے۔ یا رسول اللہ ہاں فلاں فلاں عورتوں دیا گلاں کیتیاں انہیں۔ حضور نے فرمایا پھر روزہ رکھ کے بندہ اگر غیبت کرے روزہ ستائے نہ ہے ہو ہی نہیں سکتا۔ اسی روزہ رکھے اپنی آج روزے نے یار مت مارتی بڑا ستایا، قرآن کی تلاوت کی تھی روزہ رکھ کے نہیں کی تھی، کوئی دروشی پڑھیا جی نہیں پڑھیا، کی کرتا رہے ہیں، بس محلے جو کوئی بندہ میری زبان تو محفوظ نہیں رہا، پھر روزے ہی لگنا سی اور کیوں ہونا سی۔ حضور علیہ السلام نے فرمایا کہ تیرا روزہ رکھنا تا تینوں کوئی فائدہ نہیں، فرمایا کہ کسی دی غیبت نہ کرو۔ فرمایا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، کیا تسی اس چیز نو پسند کرو گے کہ اپنے مردہ بھرا دا گوشت کھاؤ؟ کوئی بندہ پسند کرے گا نہیں، لیکن غیبت کرنا اپنے مردہ بھرا دے گوشت کھانے تو بھی بڑا گناہ ہے۔ پھر اس آیت دے آخر وہی چیز بیان فرمائی جی پچھلی آیت نے بیان فرمائی کہ واتقوا اللہ، اللہ تو ڈرو، ان اللہ تواب الرحیم، بے شک وہ اللہ بڑی توبہ قبول کرنے والا ہے۔ ان آیتاں دے کنے گناہ میرے مالک نے بیان فرمائے کہ جس طرح میں شروع عرض کیتا کہ ان آیتاں چ اللہ نے وہ گناہ بیان فرمائے جنوں آج دا مسلمان کر رہا ہے لیکن انہوں نے گناہ نہیں سمجھدا۔ چغلی غیبت ہر بندہ کر رہا ہے، گناہ نہیں سمجھدا۔ ایک دوجے تے تہمت لگانا ہر انسان کر رہا ہے، گناہ نہیں سمجھدا۔ ایک دوجے دے عیب ٹٹولنا ہر انسان کر رہا ہے، اس کو گناہ نہیں سمجھدا۔ تجسس کرنا ہر بندہ کر رہا ہے، انہوں عیب نہیں سمجھدا۔ غیبت دے اندر ہر بندہ مبتلا ہے پر اس کو کوئی عیب نہیں سمجھدا، حالانکہ اللہ نے ان آیتاں چ دسیا کہ اے چیزاں سارے دیاں ساریاں گناہ نے۔ دسو ہوں اپنے نفس دی منیے کہ اس مالک دی منیے؟ میں گزشتہ جمعے بھی عرض کیتا کہ کدی اللہ دے نال لو لا کے دیکھو، زندگی دا سواد ہی بڑا ہے۔ چنگے کام کرو، چنگیاں دا حکم دو، برائی تو بچو، لوکاں نو بچان دے طریقے اختیار کرو۔ اے دے اندر اللہ دی ذات نے بڑیاں برکتاں رکھی ہیں۔ کوئی تینوں کچھ کہے زبان تو خاموشی لے آیا، اللہ تیرے دشمن نو زیر بھی کرے گا، تیری عزت نو بلند بھی کرے گا۔ اور آج دی آیتاں نو بھی ملا جلا کے اوتھی اگر فٹ کرو تو بالکل ٹھیک ہے۔ آج دے معاشرے چ کوئی جٹ، کوئی بٹ، کوئی راجپوت، کوئی جناب پتہ نہیں کی، کوئی کی۔ اللہ پاک نے فرمایا جب میں قوماں قبیلے بنائے نا فخر واسطے نہیں بنائے کہ تسی آکڑی پھرو ایویں ہی بغیر وجہ تو تکبر کری جاؤ۔ فرمایا اے قوماں قبیلے برادریاں فخر کرن واسطے نہیں بنائیاں۔ فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا، میں اب برادریاں قوماں قبیلہ صرف تہاڈے وچ ایک دوجے دی پہچان واسطے بنائے نے۔
ऐ मत समझियो कि मैं राजपूत हाँ तो मैं अल्लाह के करीब हाँ, हैं मैं जनाब कंबोम हाँ तो मैं अल्लाह के करीब हाँ, मैं घमियार हाँ तो मैं अल्लाह के करीब हाँ, मैं जनाब अराई हाँ तो मैं अल्लाह के करीब हाँ। ना फरमाया अल्लाह के करीब ना बाटे ना चाटे। हाँ अल्लाह के करीब कौन है? इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, जेड़ा तुहाडे अंदरों सब तो ज्यादा तकवे वाला वे वो अल्लाह दे सब तो ज्यादा करीब है। इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, वो अल्लाह दे सब तो ज्यादा करीब है जिदा तकवा सही है, जरा अल्लाह तो डरन वाला है, गुनाहों तो बचन वाला है, वो अल्लाह के करीब है। फरमाया इन्नल्लाह अलीमुन खबीर, बेशक अल्लाह सब कुछ जानने वाला है और हर चीज़ तो बाखबर है। सारिया गल्लां दी इक्को ही गल है, कोई बंदा कुरान ते अमल करे मर उन्हें भी जाना है, ना करे तो मर उन्हें भी जाना है। सहाबा इकराम नेकियां विच हरीस सन, वो कहते सन मेरे एक भरा ने यार ने बेली ने हमसाए ने अज एक नेकी का काम किया, मैं कल नूं इहदे तो डबल करांगा। तो अल्लाह ने फिर 1200 आयतां च कुरान दा विच उन्हां दा जिक्र कर दिता। एवें नहीं किया, अपने आप नूं सहाबा कराम की जिंदगी ते लैके आओ, जमाने नूं ना वेखो, मुस्तफा की जात नूं वेखो, अपनी कबर नूं देखो, अपने हशर नूं देखो, अपने अल्लाह के बारगाह दे विच पेश होण नूं देखो। हर गुनाह तो बचना है तो हर नेकी नूं बोलो, हर नेकी नूं करना है। वेखो ना 1:05 ते मैं शुरू होया, ओली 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 मिंबर ते बैठने वाला बंदा भी परेशान हो जाता है कि केड़ी गल मैं करा तो केड़ी हुण आखिर वास्ते आने वाले मेहमानां वास्ते मैं रखा। एक मैं हदीसे पाक सुनाना, शायद तुहाडे दिल च मेरी गल असर कर ही जाए, शायद कर ही जाए। हज़रत इमाम नसाई रहमतुल्लाह अलैह ने एक वाक़या लिखा कि जुमे वाले दिन बाज़ बंदे ऐसे होंगे ने कि जेड़े मसीते आंदे जरूर ने जुमा पढ़ते, लेकिन जुमा पढ़िया जरूर है उन्होंने, लेकिन उन्होंने आउन का कोई फायदा। इमाम नसाई रहमतुल्लाह अलैह ने लिखी और हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु इधर रावी ने, उन्होंने की फरमाया कि जदों मिंबर ते इमाम बह गया ना खुतबे वास्ते, अरबी खुतबे वास्ते, उस वेले जेडे फरिश्ते अल्लाह ने ड्यूटी ते मामूर किए होंगे ना, हर आने वाले का नाम लिखते हैं, फिर अगे उसका सवाब लिखते हैं। जो इमाम मिंबर ते चढ़ गया, वो अपना रजिस्टर बंद करके इमाम के सामने आके बह जाते। उन्हें जुमा पढ़िया जरूर है पर सवाब तो मारूम हो गया। इस वास्ते मेहनत भी करनी, भावें 10 मिनट की कर रहे हैं मुसलमान ना, और मुसलमानों वास्ते जुमे का दिन इबादत का दिन ने। असी माशाअल्लाह एडे अफसर मुसलमान हाँ कि साढ़े को जुमा पढ़न का वक्त कोई नहीं। इस वास्ते वक्त ना लाओ, क्योंकि एक एक लम्हा साढ़े वास्ते उदों सानू पता लगना है कि जदों हज़रत साहब के उत्ते मिट्टी पै गई, हज़रत साहब के उत्ते मिट्टी पै गई। बाहर खतीबे पाकिस्तान भी सन, वकीले साहबा भी सन, लोग नारे भी मारते सन, फुल भी सड़ते सन, सानू पैसे भी देंदे सन, नजराने भी देंदे सन, झुक के सलामा भी करते सन। पर पता तो उदों ही लगना ना हज़रत साहब किन्ने जोगे ने, जदों मिट्टी दे विच आ गए, जदों सारे मुख्तदी अपने कामां नूं पै गए, मिंबर ते कोई और मौलवी आ गया, 6 महीने बाद पता भी नहीं चलना कि इत्थे जवाद कासमी आया सी। मौत भारी शह ही ऐसी है। साढ़े जिन्ने बंदे ने शाजो नाजर, किसी को अपने परदादे के नाम का पता होएगा, शाजो नाजर नहीं किसी को नहीं पता। तो एन जी जिन्हें असी बंदे बैठे हैं ना, कोई 100 साल बाद साढ़े चो एक भी इत्थे नहीं होना। एवं है कि नहीं एवं? साढ़े रिश्तेदारों चो 100 साल पहला जिन्ने बंदे हैं उन्होंने किसी एक बंदे का तुहानू या मैनू नाम याद है?
ਤੇ ਸਾਡਾ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਅਸੀਂ ਐਵੇਂ ਆਕੜੀ ਫਿਰਨੇ ਆ, ਅਸੀਂ ਐਵੇਂ ਨਾਰੇ ਮਰਵਾਈ ਫਿਰਨੇ ਆ, ਸਾਡਾ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਪਤਾ ਹੋਣਾ। ਪਤਾ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਹੋਣਾ ਹੈ। ਫਿਰ ਉਹ ਕੰਮ ਕਰੋ ਕਿ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਰ 'ਚ ਆਈਏ, ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੀ ਨਜ਼ਰ 'ਚ ਆਈਏ, ਔਰ ਇੰਜ ਦੇ ਕੰਮਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦ ਰੱਖ ਜਾਈਏ ਕਿ ਅਸੀਂ ਮਰ ਜਾਈਏ ਪਰ ਸਾਡਾ ਸਵਾਬ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਟੁਰਦਾ ਰਹੇ। ਮੈਂ ਸਾਰੀ ਗੱਲ ਕਰਨ ਇਸ ਵਾਸਤੇ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਨੇਕੀਆਂ 'ਚ ਸਾਨੂੰ ਹਰੀਸ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਬਸ ਖਤਮ ਬੰਦ ਕਰ ਦਿਓ ਇਹਨੂੰ, ਕਿਉਂਕਿ ਦੂਰ ਦੂਰ ਤੱਕ ਲੋਕ